پھر میں اپنے ابا جی کو پوچھا حضور دبار کی معمولات سن؟ فرمایا یخزن لسان الا فیما یعنی، فرمایا میرے نانا جان ہمیشہ اپنی زبان مبارک جڑی وہ بڑی محتاط استعمال فرما دے سنیا جی جڑے ہمیں بک بک کر دیو وہ تیری فلان وہ تیری فلان، یخزن لسانہ، میرے نانا جان اپنی زبان اقدس دی اتنی حفاظت فرما دے سن کہ حد مک جاندی الا فیما یعنی، فرمایا میرے نانا جان زبان اقدس اسے ویلے کھول دے سن جدی ضرورت پوندی سی۔ اس تو علاوہ میرے نانا جان جڑا زبان اقدس حضور طویل سکت تے امام حسن کو بھی ہے نا، عن الحسن ابن علی قال سالت خالی ہند ابن ابی حالا وکان وصافا قلت صف لی منطق رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم قال کان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم متواصل الاحزان دائم الفکرۃ لیست له راحۃ طویل السکت لا یتکلم فی غیر حاجت۔ امام حسین تے فرماندے آپ بہت ضرورت تو بغیر گل نہیں سن کر دے، تے امام حسن فرماندے طویل السکت لا یتکلم فی غیر حاجت، میرے نانا جان اتنی لمبی خاموشی اختیار فرماندے سن کہ صحابہ پریشان ہوندے جاندے سن حضور گفتگو کیوں نہیں فرماندے۔ آج امت دا ٹائم ہی نہیں گزرتا فلمہ بغیر بک بک کیتے بغیر، ہاں جی طویل السکت لا یتکلم فی غیر حاجت۔ ہاں جی میرے نانا جان امام حسن دا اے گل ہے تے امام حسین دے او گل ہے یخزن لسانہ الا فیما یعنی ہے، میرے نانا جان اپنی زبان اقدس دی ہمیشہ حفاظت کر دیا ہاں جتھے ضرورت پئی صرف حضور نے اتھے گل کیتی۔ وَيُؤَلِّفُهُمْ وَلَا يُنَفِّرُهُمْ، میرے آقا و مولا ایہو جی گفتگو فرماندے سن جہدے نال دنیا امڑ کے قدمہ چ آ جاندی سی۔ ہاں جی تے میرے نانا جان ایہو جی گفتگو نہیں سن۔ قاسم عشق نبی جیسا لقب ایک سوا تیرے کہیں جچتا نہیں۔